لو جی دوستو، امی جی گرمی چ باہر بیٹھے آ تے امی دی نونہہ نے دروازہ بند کر کے، اے سی چلا کے تے امی جی نوں باہر گرمی چ باہر کڈھیا ہویا۔ چل کالے منہ والیا، مڑ کے نہ ایہہ الفاظ کہیں۔ میں امی جی کوئی غلط گل تے نہیں کہی جی۔ اندر ہی بیٹھی آ اوہ، کہ باہر تے نہیں بیٹھی، اپنے اندر۔ تہانوں وی تے باہر کڈھیا نا جی۔ کہ مینوں تاں آپ کہندی آ، مینوں غصہ نہ، مینوں بہت تکلیف ہوئی میرے دل نوں۔ مینوں اللہ جاندا، مینوں کہندی، پھپھو جی، امی جی، اندر آ جاؤ۔ آ تے تسی فیر باہر کیوں بیٹھے جی؟ پت، مینوں بخار چڑھدا، میتھوں نہیں اے سی تھلے بیٹھ ہوندا۔ امی جی، میں تہانوں اگے اک واری مشورہ دتا سی، ہن فیر تہانوں اک مشورہ دینا۔ ہور غلط مشورہ نہ دئیں۔ نہیں نہیں امی جی، گل سنو، صحیح مشورہ جی۔ اچھا۔ امی، اک کڑی آ کینیڈا دے وچ، ہاں۔ گوری چٹی، بھورے وال، امی اینا پیسہ اوہدے کول نا، ہاں۔ مینوں کہندی آ کہ توں میرے نال ویاہ کرا لے تے مینوں وی کینیڈا لے آ۔ کوئی شرم کر، کوئی حیا کر اپنے آپ۔ امی جی، شرم کر۔ امی جی، عیاشی کراں گے۔ شرم نہیں آئی؟ فیر میں امی دے کول، امی دا اینا خیال کردی، اوہ امی دا اینا خیال کردی، اوہدی گت نہ پٹ دوں گی جیہڑی میرے گھر آؤگی۔ میں گت دے بال نہ اک وی چھڈوں۔ امی جی، دیکھو، ہور وی تاں لوکی باہر گئے آ۔ وچے میں تیرے گل چ ٹلا پا لینا، وچے میں اوہدی گت پھڑ لینی۔ میرے گھر کوئی عورت نہ آوے۔ امی جی، ایہہ وی تاں عورت ہی آ، اوہ دیکھ لو، اے سی لا کے تے دروازہ بند کیتا۔ ویاہ کے لیاندی آ۔ توں وی ویاہ کے لیانی آ امی جی۔ نہیں، کیوں لیاؤنی دوسری؟ میں کیوں کہواں؟ تینوں شرم نہیں آئی؟ دھیاں بھیناں والا ہو کے تاں توں ہور دو ویاہ کرنے آ، دو ویاہ کرنے۔ اوہ جنہاں نے کیتے ہوئے ویاہ نا، اوہناں نوں پچھ کے دیکھو۔ امی، اگلے باہر، جنہاں نے باہر کیتے نا گوریاں نال ویاہ، پیسے والیاں نال، اگلے ایس ٹائم موٹے موٹے ٹائراں والیاں گڈیاں دے وچ پھرن ڈئے آ۔ کاکا، پھاہ پیو اوہناں دے گلاں دے وچ، اوہناں نوں پچھ کے دیکھ، نہ اوہ پچھلیاں پہلیاں چھڈدیاں، نہ مگرلیاں چھڈدیاں۔ اگلیاں نے اک نے پھڑ لیا بودیوں، دوسری پنج ست جڑیاں۔ مطلب تسی نہیں چاہندے تہاڈا پت سکون چ جاوے؟ نہ، نہ، میرا پت، ایہہ گل نہ دوبارے نہ کہیں، میرا دل بہت دکھدا آ۔ میری اینی اچھی نونہہ۔